بسم اللہ الرحمن الرحیم۔ میں اختر اسماعیل رجوکا اپنے چک چ وداں تے میں اج مربے جاواں کم تے۔ تے پنجاب دی جیہڑی اوریجنل ثقافت ہے یا اتھے کیویں کم ہوندا مربے یا کیہڑی کیہڑی فصل ہے، تے تساں ساڈے نال ہی رہنا، اسی او تہانوں وکھاونی ہر شے۔ جی میں ہن مربے جاندا پیا تے اتھے جیہڑا میں کم کرنا یا جو جو فصلاں ہن، تہانوں او وی وکھاونیاں ہن۔ ایہہ میرے مربے دا راہ ہے جناب، تسی میرے نال ہی رہنا۔ جناب، ایہہ راہ ساڈے مربے نوں جاندا، ٹھیک ہے نا؟ تے تساں ساڈے نال ہی رہنا۔ جو جو کم کرنا ہے، او تہانوں وکھاونا ہے۔ اسی اپڑ گئے آں تے تہانوں کم وکھاونا بھئی کیویں بندے اتھے کردے پئے نیں، پٹھے وی وڈھدے پئے نیں۔ عمیر ہے جناب، پٹھے وڈھدا پیا تے بڑے سوہنے پٹھے وڈھدا پیا۔ تے بڑے ہی اوریجنل مناظر ہن ساڈی پنجاب دی ثقافت دے۔ ایہہ تہانوں اسی وکھیندے پئے آں۔ ایہہ وڈھن توں بعد جناب کترنے نیں پٹھے مشین تے جا کے۔ تے ایہہ جناب سرسوں دے پھل ہن، بڑے سرسوں دے پھل دے جناب پہلے چھوٹے ہوندے نیں جدوں، اودوں انہاں دا ساگ بندا ہے۔ ساگ توں بعد جناب جیہڑا ساڈے پنجاب دی مشہور سوغات ہے ساگ، تے بڑے وچ وٹامن ہوندے نیں۔ تے اس توں علاوہ جناب جدوں ایہہ پک جاندی ہے، فیر ایہہ سرسوں بن جاندی ہے۔ سرسوں توں بعد جناب اسے دے وچوں ہی تیل نکلدا جناب۔ آہ نال کماند وی ہے جی۔ تے ایہہ جناب ایہدے وچوں گڑ وی بندا ہے۔ تے بڑی پیاری ایہہ، تے اس توں علاوہ جناب، گڑ توں علاوہ جناب ایہدی کھنڈ نکلدی ہے۔ ملاں چ لوک ساٹے ہوندے نیں، اتھے ہی جناب ایہدی کھنڈ نکلدی ہے۔ تے مڑ او مارکیٹ وچ جدوں ہوندی ہے، اودوں اسی لیندے آں جناب۔ ایہہ نال ککر لگے ہوئے نیں، ایہہ ساڈا مربے دا فل سین تسی ویہندے پئے ہو۔ ایہہ جناب تہانوں اسی اوریجنل سین وکھیندے آں۔ نال ایہہ جامنو ہے، امروداں دے بوٹے ہن، مٹھیاں دے بوٹے ہن جناب۔ تے اس توں علاوہ ڈھور بنھے ہوئے نیں انہاں نے۔ ایہہ دودھ دیندے نیں سانوں تے ویچدے وی ہاں جناب۔ تے نال کھوتی ہے جس تے اسی پٹھے ڈھوندے ہاں۔ تے ایہہ جیہڑا ساڈا چاچا انور ہے، ایہہ جناب سر تے پٹھے لے کے جاندا پیا، ٹھیک ہے۔ نال ایہہ جناب آڑواں دے بوٹے ہن تے آلو بخارے دے وی ہن، جنہاں دا ہن سیزن شروع ہون والا ہے۔ ہن جناب نا پٹھے سکوٹر تے رکھ لین، سکوٹر تے لے جاون، پتہ نہیں کترنے کتھے نیں، کدھر کترنے نیں۔ ہاں جی، ہن تسی لگ جاؤ گا۔ ایہہ جناب سرسوں دے پھل ہن، بڑے ہی مٹھے تے پیارے تے بڑے سریلے پھل ہن او۔ ٹھیک ہے نا، سکوٹر سٹارٹ ہو گیا تے ہن جناب جاؤ۔ آہ جناب ساڈیاں مجھیاں ہن، چوون the time ہو گیا ہے۔ تے چو کے تے جناب اساں اندر ڈک چھڈنیاں، اکا ہی مجھ ملدی ہے۔ او واڑا تے آہ باقی مجھیاں جناب۔ اکا ہی مجھ چویندی ہے اس ویلے، صبح ترے چویندیاں نیں۔ ساڈا شیرو ستا پیا۔ ایہہ کتا ساڈا تے ایندا اساں ناں شیرو رکھیا تے ستا پیا تے ایہہ جناب راتی حفاظت وی کردا ہے۔ ایہہ ساڈا جناب مربہ ہے۔ آہ جناب ساڈی ڈاری ہے جتھے پٹھے پین تے اساں ہنے ٹکنے نوں۔ تے پاؤنے تاں اساں صبح جناب، لیکن ٹکنے ہن نوں۔ کیونکہ صبح انج ہے بھئی بجلی وگ جاندی ہے تے بجلی دا پتہ کوئی نہیں ہوندا بھئی بجلی کس ویلے ہوندی ہے۔ تے جناب ہنے اسی تہانوں ایہہ وی وکھساں بھئی پٹھے کیویں ٹکیندے نیں۔ ایہہ ساڈی ڈاری ہے، ایہہ سارے ڈھور ہن جناب۔ نال لیلا وی اک بدھا ہویا، نال اک دو کٹیاں جناب۔ ایہہ جناب بوہڑ ہے، ایہدے ہیٹھ اسی گرمیاں دے وچ مال بنھدے ہاں تاکہ انہاں نوں گرمی نہ لگے۔ ہاں جناب، ساڈا تالاب ہے جتھے کہ ڈھور ساڈے نا پانی پیندے نیں۔ جدوں گرمیاں ہوندیاں نیں، اودوں تاں دو دو ترے ترے واری پانی پی لیندے نیں جانور ساڈے۔ لیکن جدوں سردی ہوندی، اودوں کوئی نہیں پیندے۔ تے ایہہ جناب نلکا ساڈا لگا ہویا ہے، ایندا گرمیاں چ تاں بڑا مٹھا پانی ہوندا ہے تے لیکن سردیاں چ گرم ہوندا ہے۔ اسے توں اسی جناب ڈھوراں نوں پانی پیویندے ہاں۔ تے اوریجنل مناظر ہن تے پنجاب دی ساڈی ثقافت دا بڑا اہم ترین حصہ ہے۔ تے ایہہ نال جناب کھجی وی اک لگی ہوئی ہے، گرمیاں چ ایندے اُتے کھجور گوکے لگدے نیں، کھجوراں جنہاں نوں اسی پنجابی وچ گوکے آہندے ہاں۔ تے ایہہ جناب ساڈے آلو بخارے نیں، ٹھیک ہے۔ تے تسی گرمیاں چ ہی لگدے نیں، کیونکہ سیزن ایہناں دا گرمیاں چ ہوندا۔ ہالی ہن ایہناں بہار وچ ایہناں جناب اپنے عروج تے ہونا تے فیر آہستہ آہستہ ایہناں دے پھل وی لگنا۔ اوہ بیر سامنے تسی ویکھدے پئے، اس تے بیر۔ آواز دیون جاندے پئے آں تے واجد علی اگاں اگاں ٹریا ہویا۔ کتھے کتھے ٹریا ہویا؟ تہانوں اک ٹک تے لئی جاندے آں، جتھے جناب پٹھے وڈھیندے پئے نیں۔ مڑ اوہنوں اسی ٹک سددے آں، ٹھیک ہے۔ تے ایہہ واجد علی ہے جناب، پٹھے بڑے تریکھے وڈھدا پیا۔ تے ایہہ جناب سارے پٹھے وڈھ جاندا داتری نال اوہ۔ ایویں تے ایہہ سارا ڈیگی سے لایا جناب۔ تے وال ڈھہ گئے، میں کی تھوڑا ہی لیندا تیل اوہ، جنہاں دے وال آئے نا، ٹھیک ہے، اوہ لیندے نیں تیل اوہ۔ تے اونجے اسی ڈھوراں نوں وی تیل دیندے آں نا، جدوں کوئی ڈھور بیمار ہویا۔ ویکھو نا، بڑے تیز پٹھے وڈھدا پیا۔ ویکھ لو جناب، ایہہ ٹک توں جناب واجد علی پٹھے وڈھدا پیا تے بہوں تریکھے وڈھدا پیا۔ جاندا جناب کماند اوہ۔ مصالحہ جیہڑا کہ اساں ہن مجھ نوں دینا، سوئی ہوئی مجھ ہے تے اوہنوں مصالحہ نہ دیویے نا تے مڑ وی گل کوئی نہیں۔ ایہہ جیہڑا مصالحہ ہن اسی ایہہ اپنی مجھ نوں دینا، ٹھیک ہے نا۔ مصالحہ دیون جاندے پئے آں، ٹھیک ہے نا۔ مجھ نوں قابو کرنا تے تاں اس مصالحہ لینا۔ تے بڑی اتھری مجھ ہے، شاید ہی مصالحہ، ایہہ ایہدی کٹی ہے جناب۔ تے ہن قابو نہیں آمدی پئی تے ایہہ ہن جناب مصالحہ دیندا پیا واجد علی۔ ٹھیک ہے، عقل ہے، قابو کر لے اس تے، اوہ مصالحہ وی دیندا پیا۔ مجھ کھا گئی ہے میرے خیال وچ۔ ٹھیک ہے۔ آہ نال ساڈا پراں شیرو وی ودا ہے۔ ہاں جی، ہاں، مڑ دوئی واری مصالحہ دتا ہے۔ تے ایہہ مصالحے ڈھوراں نہ دیوے نا تے صحت مند نہیں رہندے، بلکہ ایہناں مصالحہ دتیاں طاقت آ جاندی ہے۔ تے دُدھ وی ایہہ ڈھیر دیندیاں نیں ایہناں مصالحیاں نال، ٹھیک ہے نا۔ ہاں۔ ہن ایہہ سارا مصالحہ واجد علی کھوانا تے تاں اس پچھاں ہٹنا۔ دو واری کھوا لیا، ہن مجھ وی ہلدی پئی جناب۔ باقی تہانوں ایہہ گل دساں بھئی جانوراں نال پیار کرو تے انسان توں وی زیادہ پیار کردے نیں۔ حالانکہ ہوندے تاں بے زبان ہن نا، لیکن ایہناں چ پیار بہوں ہے، بہوں زیادہ۔ ایہناں جناب جتنا تسی پیار کرسو، ڈبل پیار کرسن۔ ایہہ کٹی جناب میرے لو ویہندی پئی ہے، پتہ نہیں ہن ایہہ کی آہندی ہے۔ اچھا، بس اتنا ہی مصالحہ اس کھاونا۔ تے بس جناب کھا لیا تے ہن اساں اینوں چونا وی ہے جھٹ تائیں۔ ہاں، بھئی دُدھ دیسی، ٹھیک ہے۔ آہ جناب ٹوکے والی مشین ہے جتھے ہن اساں پٹھے ٹکنے نیں۔ تے آہ اگلے پٹھے پئے نیں، ہن پاؤنے نا جس اساں ڈھور اندر ڈکنے نیں۔ اس جناب پٹھے پا کے اساں سائیڈ تے ہو جانا، جو صبح مڑ چھڈیندیاں نا تے مجھیں کاہلیاں پوندیاں نیں۔ تے مڑ جناب اوہ پٹھے پائے ہوئے نیں تے مڑ اوہ کھلو جاندیاں نیں۔ آہ جناب ساڈی مشین ہے، ٹوکے وی نال ہے جناب، موٹر لگی ہوئی ہے۔ آہ نال پٹھے پئے نیں جناب۔ تے ہن اساں جھٹ تے ٹکنے نیں۔ ایہہ کماند ہے، آہ نال شٹالا ہے۔ اوہ نال پراں گوبھن وی پئی ہے۔ تے اس تے اساں ٹکنے جناب۔ تے اوہ وی تہانوں وکھساں بھئی کیویں ٹکیندے نیں۔ اسی تہانوں وکھیندے آں، اسی کیویں پٹھے ٹکنے نیں جناب۔ تہاڈے کول اس توں پہلے کہ جدوں میری اگلی ویڈیو ہے، تسی میرے چینل نوں سبسکرائب تے شیئر وی ضرور کرنا تے لازمی سبسکرائب کرنا تاکہ تہاڈے کول اگلی لیٹسٹ ویڈیو آوے۔